شبد آئے جنہ قریب آئے جان بوجھ کے آدھے آدھے بابا کیا بیٹھا پڑھتا ہے تورات انجیل زبور بابا نے ساتھ ایسے کیا بیٹھا پڑھ دیں بابے دی غیرت کو لکھنا چاندہ بابے نے جواب دیتا ہے وہ آکے جمال تکو ایک گال دے سوچا دی دیکھتا نہیں سکدا تورات دا زمانہ گزر گیا ہے زبور دا زمانہ زمانہ گزر گیا ہے انجیل دا زمانہ گزر گیا ہے ہاں بابا اور جنہی تلاوت ہو سی رب دے قرآن دی رب دے قرآن دی تلاوت ہو سی اللہ اکبر جوانہ دے ادھے سنائیو قرآن سنائیا بابے نے وہ شروع کی تے یاسین ادھے بابا قرآن جتے شروع تھی دے میں ٹیم کردا میں بانا باوضو ہو کے بانا میں کو سارا قرآن رب یا سنائیا سارا قرآن سنایا میں سننا چاہنا بابے نے آکے چلو شروع تو پڑھ دا آکے سورتاں دا نام لسیندہ جلے وہ آکے ٹھیک ہے بابے پہلی سورت پڑھئے پڑھے سی بسم اللہ الرحمن الرحیم بابا پیا پڑھ دے دے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم اے دوستو اے ہو سورت ہے جڑا ہر بندہ ہر رکعت رب نے فرمایا میرے حضور نے فرمایا فرمائی ہو جی سورت رب نے قرآن اچ نازل کیتی ہے ہر نمازی روزانہ روٹی کھاوے آدھا بیٹھاؤں دے یار دل اکتا گئے کوئی بھئی چیز نہ کھاؤں چاولان دی روٹی چا کھاؤں توجہ ہے آج باجری دی روٹی جوار دی چا کھاؤں لیکن مسلمان ہو کے محمد دا غلام ہو کے اے ناکسی صورت فاتح دی جگہ تے کوئی بھئی نہ چاہے جڑے پردن ہوئے سبحان اللہ